وسلم اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين یا الہی معاف کر جرم و گناہ سرکار دا صدقہ او مکی مدنی عربی احمد مختار دا صدقہ طفیل ابو بکر سعید عمر ہوشیار دا صدقہ او عثمان جامع القرآن حیدر کرار دا صدقہ طفیل شپاک بی بی فاطمہ نور انوار دا صدقہ طفیل علی اکبر علی اصغر او شیر خوار دا صدقہ یا الہی رحم فرما تو حسن دردار دا صدقہ الہی بشک دے ان سارے حسین اروار دا صدقہ شہید کربلا سر قاسم تھے منتھار دا صدقہ یا اللہ تمامی بیمارہ کو شفا کاملہ عطا فرما اس پاک معصوم سر زین العابدین سید بیمار دا صدقہ تمامی اولیاء اللہ دے دیدار دا صدقہ تمام صحاب احمد دے کہ آل اطہار دا صدقہ یا رب سے بے قصدی لاج پالی سر محمد یار دا صدقہ علی مندر صدور مولا سارا قرآن پاک پڑھنا اپنی بارگاہ کے اندر قبول فرما یا اللہ واجی نمبر شریف دا قرآن پاک پر ہمارا اپنی رضا کی خاطر اپنی بارگاہ کے اندر قبول فرما یا اللہ مجھے کاروبار دے اندر ایمان جان دے اندر بیٹی پردے دے اندر یا اللہ برکت رحمت عطا فرما یا اللہ فارم دے اندر یا اللہ برکت رحمت عطا فرما یا اللہ مجھے کاروبار چ مال چ جان چ ایمان چ برکت عطا فرما ان دی راضی راضی دے اندر برکت عطا فرما یا اللہ ان کو دکھ تکلیف مصیبت پریشانی کے معفو فرما یا اللہ مہربانی فرما تمام بیماروں کو شفا کاملہ عطا فرما تمام اولاد کو نیک نرینا سارے اولاد عطا فرما تمام دل کو حلال درودی وسیع عطا فرما تمام مسلمانوں کے تمام مقاصد شریعت کے مطابق تو آسان فرما یا اللہ مہربانی فرما تمام معتاد حال گرام کرم فرما یہ جہان دنیا تجھے مسلمان تر گئے ندی بخش فرما انہیں کو جنت والا مقام عطا فرما یا اللہ خاص بالخصوص مہربانی فرما حاجی شاہ خان والے سے بخش فرما انہیں بھی والدہ سے بدی بخش فرما تمام خاندان لگائے حکیم جتنے چھوٹے بڑے جان دنیا تو اتر گئے انہیں سارے دکھتے دے کروڑاران جدن گور فرما انہیں کو جنت جو آلائی نیجیل مقام عطا فرما آگے حوض کوثر نصیب فرما
آقا علیہ السلام دی شفاعت نصیب فرما، تمام امت نبی دی بخش فرما۔ یا اللہ مہربانی فرما، جتنے مسلمان سفر آسان فرما، جتنے مسلمان نحق کے قید جن کو قید کی رہائی عطا فرما۔ یا اللہ جتنا مسلمان اپنی آزادی کی خاطر لڑتے پہ مہربانی فرما، کو فتح کامیابی نصیب فرما، اسلام دی خیر فرما۔ یا اللہ کشمیر والے مسلمانوں کو آزادی نصیب فرما، برما دے مسلمان دیندار فرما، افغانستان دے مسلمان دیندار فرما، خاص بالخصوص یا اللہ فلسطین دے مظلوم مسلمان دی غیبانہ امداد مدد فرما۔ یا اللہ کفر کو نست و نابود فرما، بیت المقدس آزاد فرما، عالم اسلام دی خیر فرما، سارے ملک پاکستان دی خیر فرما۔ یا اللہ مہربانی فرما، سارے کو دین دنیا آخرت دی بھلائی نصیب فرما۔ یا اللہ ساری دعا ساری التجا سارا قرآن پاک پڑھنا، حاجی محمد شریف کا قرآن پاک پڑھانا، اپنی رضا دی خطر کی بارگاہ اندر قبول فرما۔ اللہم ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ وصلى الله تعالى على خير خلقه ونور عرشه محمد وعلى آله وأصحابه وآل بيته أجمعين، آمين برحمتك يا أرحم الراحمين۔ لا إله إلا الله محمد رسول الله صلى الله تعالى عليه وآله وسلم۔